أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال الله تعالى وما أرسلناك إلا رحمة للعالمين. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر رب ذوالجلال اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بودھ سامنے سجد و ریز ہندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ ان سارے دی قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس طرح تساں احباب نو اس بات دا بخوبی علم ہے کہ ربیع الاول دا مہینہ اج غالباً 29 ربیع الاول ہے. اور اس مہینے دے اندر آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی. اللہ ارحم الراحمین نے رب العالمین نے اس کائنات دے اندر 1.25 لاکھ انبیاء نو مبعوث فرمایا ہے.
اور سارے نبی شان والے، مقام والے، عزت والے، عظمت والے، اور 313 انہاں دے اندر جنہاں نو اللہ نے اپنا رسول بنایا ہے، جنہاں تے کتاباں نازل ہوئیاں، اور 1.25 لاکھ انبیاء دا نام قرآن پاک دے اندر نہیں، چند انبیاء دے نام نے۔ اللہ رب العالمین نے اپنے اپنے دور دے اندر جویں جویں رسول پیغمبر آندے رہے، اپنیاں امتاں نو اللہ وال بلاندے رہے، کئیاں نے من لیا، کئیاں نے انکار کر دیتا، اور پھر کئیاں نبیاں نے جدوں اینا انکار قوم نے کیتا اور اینا ستایا، بد دعا کیتی، اللہ نے کئیاں قوماں تے آسماناں تو پتھر برسا کے عذاب نازل کیتا، کئیاں دیاں بستیاں نو انج چکیا آسمان دے قریب لے جا کے الٹا کر کے پھر زمین تے چھڑ دیتا، کئیاں دیاں شکلاں نو باندر تے سور بنا چھڑیا، اور جناب نوح علیہ السلام دی قوم 80 بندے ٹوٹل بیڑے دے اندر بیٹھے نے، باقی سارے ہی پانی دے عذاب دے اندر بہ گئے، اور یہ سلسلہ یہ چلتا آ رہا ہے، اور آ کے رکے تو ہاڈے میرے پیر و مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دنیا تے آئے، اللہ نے اندھیریاں نو ختم کر کے تے روشنیاں پیدا کر چھڑیاں، اجالے پیدا کر چھڑے، سراجم منیرا، اللہ نے چمکدا ہویا سورج بنا کے بھیجیا۔ ایک تو کہتے ہیں کہ نور من نور اللہ، ویکھو جی قرآن بھی کہہ رہے ہے سراجم منیرا، قرآن نے تے قرآن نو بھی نور آکھے ہے، قرآن بھی نور ہے، سورج بھی نور ہے، چاند بھی نور ہے، ستارے بھی نور نے۔ نبی علیہ السلام آپ نو سراجم منیرہ بنا کے بھیجے، اللہ دے نور دے وچوں نور نہیں بلکہ اندھیرے ختم کر کے کتاب و سنت دی روشنی نو پھیلا چھڑے ہے، اے ہے مقصد۔ اور پھر جتھے اللہ پاک نے اپنے آخر الزمان پیغمبر نو بڑیاں ہی عظمتاں اور شاناں تے رفتاں عطا کر کے بھیجے، سمجھ لو کہ 1.25 لاکھ انبیاء دیاں خوبیاں، آپ دیاں عظمتاں شاناں نو اکٹھا کر لئیے، اللہ نے ساریاں خوبیاں دا مجسمہ بنایا ہے تے آمنہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ 1.25 لاکھ انبیاء تو ود کے اللہ نے میرے نبی نو شان والا مقام والا بنایا، لیکن معاشرے دے اندر جو صحیح کتاب و سنت دا چہرہ ہے، جو میرے پیغمبر دے فرامین نے انہاں نو اجاگر نہیں کیتا جاندا، اور انہاں پیٹو ملوانیاں نے غلط تصور پیدا کر کے، غلط تصویر پیدا کر کے لوگاں دے سامنے پیش کیتا گیا، اور اللہ پاک نے
میرے محبوب نو جتھے دوسریاں خوبیاں عطا فرمائیاں نا، یہ بھی فرمایا کہ اے میرے محبوبہ جدو میرا تذکرہ ہویا ہے نا تے قرآن بولیا میرے تذکرے دے اندر، اللہ فرما دینے الحمدللہ رب العالمین، میں جہانہ دے پالن والا، میں رب العالمین۔ پھر اللہ دی ایس کتاب دی واری آئی ہے، اللہ نے فرمایا ان ہوا الا ذکر للعالمین، میں اس قرآن نو جہانہ واسطے ذکر بنا کے بھیجے آئے۔ پھر بیت اللہ دیاں واریاں آئیاں، اللہ دے کر دی واری آئی ہے، اللہ فرماندے نے ان اول بیت وسیع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اپنی واری آئی ہے رب العالمین، قرآن دا تذکرہ ہے ذکر للعالمین، بیت اللہ دیاں واریاں آئیاں ہدی للعالمین، آمنہ تے لال دی واری آئی ہے، آخر الزمان پیغمبر دی باری آئی ہے، اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے محبوبہ اساں تینوں کائنات واسطے رحمت دا مجسمہ بنا کے بھیجے، تہاڈی زبان تو نکلن والے الفاظ وہ بھی لوگاں واسطے رحمت ہون گے، اور تہاڈا جسم بھی لوگاں واسطے رحمت دا مجسمہ ہوئے گا۔ تہاڈا چلنا، تہاڈا بیٹھنا، تہاڈا اٹھنا، تہاڈا بچپنا، تہاڈا لڑکپن، تہاڈی جوانی، تہاڈا بڑھاپا لوگاں واسطے رحمت ہی رحمت ہے۔ تہاڈے جڑے اقوال، تہاڈی احادیث لوگاں واسطے رحمتاں ہی رحمتاں نے، لیکن جڑا میرے پیغمبر دی اطاعت کرے گا، میرے پیغمبر دی فرما برداری کرے گا، میرے پیغمبر دا متبع بن جائے گا، میرے پیغمبر دا تابعدار بن جائے گا، میرے پیغمبر دے آنکھیں لگ جائے گا، میرے پیغمبر دی احادیث سے عمل کرے گا، اپنیاں غمیاں نبی دے طریقے دے مطابق، خوشیاں نبی دے طریقے دے مطابق، چال ڈھال نبی دے طریقے دے مطابق، کاروبار نبی دے طریقے دے مطابق، نماز روزہ نبی دے طریقے دے مطابق، صدقہ خیرات میرے پیغمبر دے طریقے دے مطابق، عمرہ تے حج میرے نبی دے طریقے دے مطابق، برادری نہ لین دین میرے نبی دے طریقے دے مطابق، اور ساری زندگی جڑا میرے پیغمبر دے اسوہ حسنہ نو اپنا لیندے، انہاں واسطے میرے نبی رحمت بن کے آئے نے، میرے پیغمبر انہاں واسطے رحمت دا مجسمہ بن کے آئے نے۔ پہلو جننے نبی آئے اللہ دے کلو رحمت دا سوال کر دے رہے، کسے نبی نے آکھے مکہ المکرمہ دے اندر پہاڑی جبل رحمت کھڑا ہو کے رب دا نبی آدم کہہ رہے ہیں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ جناب آدم نے کیا مکے دے اندر کھڑے ہو گئے، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، اللہ سے اپنی جانہ تے ظلم کر بیٹھے، جے سانو تو معاف نہ کیتا، ساڑھے تے رحم نہ کیتا، خسارہ پان والیاں چو ہو جاواں گے۔ نوح نبی نے کہندے نے وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ۔ اللہ جے تو میرے تے رحم نہ کیتا، میں نو معاف نہ کیتا، اللہ میں خسارہ پان والیاں چو جاواں گا۔ جناب موسیٰ تے ہارون نے کہندے نے اللہ مینوں تے میرے بھائی نو اپنی رحمت دیا گوش اندر لے لے، اور سارے نبی
नबी रब दे कोलों रहमत दा सवाल कर रहे ने। आना रबीउल अव्वल दे अंदर झंडियां मना झंडियां लगा के मेरे नबी दी विलादत दियां खुशियां मनाने। फिर 12 रबीउल अव्वल गुजरन तो बाद झंडियां भी उतार देने। 12 रबीउल अव्वल गुजरन तो बाद ये सारियां खुशियां तेरियां खत्म हो जांदियां ने। ओ तू नमाज़ां भी नहीं हो पढ़दा लेकिन मुहब्बत का इजहार कर रहे हैं। मेरे पैगंबर दा केक दे उत्ते नाम लेके छुरियां चला देने, मेरे पैगंबर दा नाम कट देने। इन्हां बाजारां दे अंदर केक कट्टे जा रहे हैं, 63 पाउंड दे केक कट्टे जा रहे हैं। ना ना मेरे वीर, मेरे पैगंबर दियां खूबियां आए ने। आना रब दा कुरान कह रहे हैं सारे नबी आए ते रहमत दा सवाल कर दे रहे, अल्लाह को रहमत मंग मंग के लेंदे रहे। लेकिन तेरे मेरे पीरो मुर्शद दी वारी आई है। अल्लाह फरमांदे ने सोनिया असां ते तानू अजमतां इन्नियां दे छड़ियां ने, शानां इन्नियां दे छड़ियां ने, मुकाम इन्ना दे छड़े, रिफतां इन्नियां दे छड़ियां ने। ऐ सोनिया तेरी एक एक अदा नू मैं कुरान बना के नाज़िल कर देंगा। मेरे नबिया पहले नबी भी बड़ियां शानां वाले सन, बड़े मुकाम वाले सन, बड़ियां अजमतां वाले सन। पर मेरे सोने नबिया इन्नी तेनू असां शान अता कर छड़ीए, जे तू इंज लेटेगा ते अपने उत्ते कंबल लवेगा ते मैं कह देंगा या अय्युहल मुज़म्मिल, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविल कुछ मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला। ए फेसबुक ते ना सोशल मीडिया का दौर है। 2-4 दिन तो ना एक क्लिप चल रहा है, एक मौलवी कह रहा है वेखो कहते हैं भी कवाली हराम है। नौज़बिल्ला कहता है वज़्ज़ुहा वल्लैली इज़ा सजा, ये भी तो है कवाली है। कहता कुरान के अंदर वज़्ज़ुहा वल्लैली इज़ा सजा मा वद्दाक रब्बुका व मा कला। नौज़बिल्ला कहता वेखो एक कवाली यानी कि अल्लाह ने कुरान अंदर कवाली की है। ज़ालमा तू रब नू कवाल कह रहे हैं क्योंकि इस कुरान नू उतारन वाला कौन है? ते नौज़बिल्ला तू पैसे इकट्ठे करने वास्ते, जहन्नम पेट भरन वास्ते, जहन्नम दा बन इकट्ठा करने वास्ते ज़ालिमा कह रहे हैं कि कुरान दे अंदर कवाली है। यानी फिर तो महसूस यही होंदा ना नौज़बिल्ला के रब भी कवाल है, रब ने कवाली उतारी है। हाय हाय ते अगे बैठे आशस कर रहे ने, नाल बैठे लोग दात दे रहे ने। ये मुल्क पाकिस्तान दे अंदर कुरान दी तौहीन, किते मेरे पैगंबर दियां गुस्ताखियां, किते खत्मे नबुव्वत नू दागदार करने की कोशिश की जा रही है। केड़े केड़े रोने रोगे जो हुंदा रबीउल अव्वल के अंदर, और फिर क्या जाता जी नबी दे इश्क दे विच सब कुछ कर रहे हैं। उस जालम ने कवाली नू साबित करने वास्ते नबी दे इश्क दे अंदर अपने आप नू साबित आशिक साबित करने वास्ते उन्हें कवाल कह छड़िया। अल्लाह नू भी ते कवाली कुरान नू कह छड़िया जालिम ने। अल्लाह इन्हों हदायत नसीब फरमाए, उची आमीन कह दियो। हालांकि अल्लाह दा कुरान एक इल्हामी किताब है। जिमें जिमें वो कवाली यार तुसी भी सुनते हो, बसां दे अंदर सुबह दुकानां ते ला छड़दे ने, ये बासे बरकत है जी। रिक्शा जा रहा उत्ते कवाल जनाब छणकने बजा रहा है। और कुरान ऐसी रूहानी किताब, और इस कुरान दा एक एक हरफ जेड़ा मोमन वास्ते ओदे रूह नू तस्कीन पहुंचांदा है। और फिर इमामे कायनात दे नाल इश्क दे दावे करदे हो ते नाले कुरान नू कवालियां कहंदे हो।
حالانکہ اللہ پاک نے فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی کمبل لو گے اے محبت ہے ایک نعت تسی پڑھ دے ہو نعت کے نبی پاک دی تعریف ایک تعریف اج دا شاعر کر دے کوئی تعریف حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کرن اور سارا جگ میرے نبی دیاں تعریفاں کرے لیکن اس تعریف دے کیا کہنے جیڑیاں تعریفاں آسمان دا رب کرے اللہ فرماتے نے میرے سونیا نبیہ کمبل لویں گا یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے میرے سونیا نبیہ چادر لو گے میں تواڈی ایک ایک ادانوں قرآن بنا دیاں گا میں کہہ دیاں گا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر اے میرے سونے پیغمبر پہلے نبی آئے نے ویکھ میرے نبی دیاں شاناں پنگڑے پان نال نبی دے نال محبت دے دعوے نہیں کیک کٹن دے نال نبی پاک نال محبت دے دعوے نہیں بلکہ میرے آقا نو تے اللہ نے انہیاں شانہ عطا فرمائیاں نے انہاں مقام عطا فرمایا اللہ فرماتے نے سونیاں تو آڈی جناب عظمت دیواری آئے گی قرآن بنا بنا کے نازل کر دیاں گا تو آڈی عمر دیواری آئے گی لا امرو کا انہم لا فی سکراتہم یعمہون اے میرے سونیاں نبیہ تو آڈی عمر دیواری آئے گی قرآن بنا کے نازل کر دیاں گا تو آڈے جناب اخلاق دیاں واریاں آنگیاں قرآن بنا کے نازل کر دیاں گا اے میرے سونیاں نبیہ تو آڈی آخرت دیواری آئے گی میں کہہ دیاں گا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اے میرے سونیا نبیہ سن سن میرے پیغمبر دی شان اے میرے نبیہ تیرے سینے اتھر دیاں واریاں آنگیاں میں اللہ آسمان تو قرآن بنا کے نازل کر دیاں گا تے کہہ دیاں گا الم نشرح لک صدرک الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے میرے سونیا نبیہ تہاڈی ایک ایک ادا نوں میں قرآن بنا کے نازل کر دیاں گا تہاڈے خوبصورت چہرے دیاں واریاں آنگیاں میں کہہ دیاں گا قد نرا تقلبا وجهک فی السماء اے میرے سونیا نبیہ کتے میں قرآن دے اندر آپ اعلان کر دیاں گا تہاڈے خوبصورت دندان دا تذکرہ ہوئے گا میں کہہ دیں گا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اے میرے سونیا نبیہ میں زمین آسمانہ دے واسطے جن نے جہان بنائے نے تو انہوں رحمت للعالمین بنا کے بھیجے ہیں اپنے واسطے رحمت بن کے آئے جے بیگانیاں واسطے رحمت بن کے آئے جے یاراں واسطے رحمت بنایا اغیاراں واسطے رحمت بنایا امیراں واسطے رحمت بنایا غریباں واسطے رحمت بنایا اے میرے سونیا نبیہ سارے نبی میرے کل دعاواں کر دے رہے تہاڈیاں واریاں آئیاں نے میں آپ کہہ چھڈیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اے میرے نبیہ میں آپ کہہ دیاں گا وما ارسلناک الا رحمتا للعالمین
او چار چفیرے پیاں سونے دیاں تمانی او سالمہ قرآن دیاں ایتانو قوالیاں کہن والے اور ربیع الاول دے مہینے دے اندر میرے نبی نال محبت دی آڑ دے اندر او میرے پیغمبر دیاں گستاخیاں کرنا ہے ویک میرے نبی نو اللہ نے کنیاں شانہ عطا فرمائیاں نے او چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کار دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے گنہگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. میرے آقا مسجد نبوی جو تشریف فرمانے اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے. مسجد نبوی دے اندر بیٹھے نے ایک بندہ آیا ہے آ کے کہندہ ہے سونے غلطی ہو گئی ٹھلا جب منہ کر کے کہندہ سونے غلطی ہو گئی. فرمایا کی ہویا ہے؟ کہندہ جی روزہ رکھ کے ازواجی تعلقات قائم کر بیٹھا روزہ توڑ بیٹھا. میرے آقا مسکرائے فرمان دینے اچھا روزہ رکھ کے روزے دے قوانین نو توڑے ویکھنا میرے پیغمبر کی میرے رحمت بن کے آئے. فرمایا پھر انج کر ایک غلام آزاد کر مول لے تے انہوں آزاد کروا دے. اگوں نا بڑا معصوم جہا چہرہ بنا کے کہندا ہے سونیا انہیں پیسے ہی کوئی نہیں میرے کو کتھوں پیسے لے آگے تے میں انہوں آزاد کراواں. فرمایا چلو پھر انج کر 60 مسکیناں نو کھانا کھوا دے. کہندا جی گھر بھی نہیں پکدی تے 60 نو کتھوں کھوانا ہے. اچھا پھر چل انج کر 2 مہینے دے روزے رکھ لا. کہندا سونے ایک دن نبھایا نہیں گیا ایک رکھے تے کام خراب ہو گیا تے 2 مہینے دے وہ بھی مسلسل پیر در پیر روزے رکھنے نے. میرے آقا رحمت للعالمین نبی فرمان دینے چل پھر اتھے بہنا اللہ کوئی سبب بنائے گا بیٹھ جا. او بہ گیا نماز پڑھائی میرے پیغمبر نے. تھوڑی دیر تو بعد ایک بندے نے کھجوراں دا ٹوکرا چکیا کھجوراں دا ٹوکرا پھڑے آ کے میرے پیغمبر دی خدمت دے اندر پیش کیتا ہے. میرے آقا نے فرمایا کتھے وے جڑا مسئلہ پوچھدا سی جڑا کہندا میں غلام آزاد نہیں کروا سکدا 60 مسکیناں نو کھانا نہیں کھلا سکدا 2 مہینے دے روزے نہیں رکھ سکدا وَيَزَوَّنُهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ. آمنہ تے لالا نے رحمت بن کے بوجھ اتارن واسطے آئے نے برادریاں دے پار لان واسطے آئے رسماں رواجاں دے پار اتارن واسطے آئے انہاں 740 دے پار اتارن واسطے آئے فضول خرچیاں دے بوجھ اتارن واسطے آئے انہاں رسماں رواجاں تو برادریاں ناراض ہو جاندیاں نے. اسیں رب دے دین نو چھڑ دیتا ہے نبی دے دین نو چھڑ دیتا ہے. آنا میرے پیغمبر دنیا تے آئے نے رحمت بن کے آئے نے بوجھ اتارن واسطے آئے نے اپنی امت واسطے آسانیاں پیدا کرن والے بن کے آئے نے. یہ سانو آسانیاں پسند نہیں. اسی کہنے نا جی نا جے منڈے دی شادی تے سنتا نہ کیتیاں تے فوجی بینڈ نہ سدیا تے لوگ کی آکھن گے بھئی ہن پھر گھر والا بیچارہ پریشان ہو جاندا ہے کنوں سداں تے کنوں نہ سداں. ہن برادری بھی ناراض ہوندی ہے اپنے ناراض ہوندے نے. اسلام دے مبلغ
اسلام دے ہیرو ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تعالی اج کل پاکستان دے دورے تے نے. انہوں نے میں کلپ ویکھ رہا تھا کسی یونیورسٹی دے اندر پاکستان دے اندر اینا دنوں دے اندر پچھلے ہفتے دے اندر وہ گیا نے لیکچر دیتا ہے. انہوں نے کہا جی بچیاں نو شیلڈ پیش کرنی. جوان بچیاں جدو سٹیج تے آئیاں نے نا اسلام دے ہیرو نے نظراں چکا لیاں نے. انہیں نہیں ویکھیا کہ میرے میزبان ناراض ہو جان گے. چپ کر کے سٹیج تو تھلے اتر گیا. انہیں کہا غیر محرمہ یہ میرے واسطے غیر محرم نے, انہوں نے میں شیلڈ پیش نہیں کرا. اے ہے دین رحمت للعالمین دا دین ہے. اسی کہنے جے میں انج نہ کیتا تے جڑے مینوں سدن والے نے وہ کی کہن گے پکایا یہ واسطے بکرا ہے, یہ ہن مرضیاں اپنیاں کردا ہے. ذاکر نائک سوچ دے کہ مینوں بھئی سٹیٹ گیسٹ دا پروٹوکول ملیا ہے, میں گورنمنٹ دا مہمان ہاں, اگر شیلڈ پیش نہ کیتی ناراض ہو جان گے اور ساری کائنات بھی ناراض ہو جائے. تیرے تے تیرا رب رحمان راضی ہے تے تیرا کچھ بھی کوئی بگاڑ سکتا. وہ بول دے نہیں. تے جدوں اسی اپنی شادیاں بچیاں دیاں بچیاں دیاں کریے تے پھر کتاب و سنت کے مطابق کرنی چاہیے کہ نہیں؟ ہوں ڈھلے پی گئے. پتہ ہے حاجی عزیز الرحمان صاحب انہاں دی چھوٹی بیٹی دی آج شادی سی. پہلو ہی نکاح ہویا ہے, کو 2-4 وہ آئے نے, کو 8-10 اسی سن. تے وہ بڑے کہندے نے میں بڑا پریشان ہاں. بھائی کئی رس گئے نے, سانو نہیں بلایا. کئی سجن ناراض ہو جان گے, برادری ناراض ہو جائے گی. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. اور جی انہاں برادریاں دا شادیاں دا ویکھنا ہوئے نا تے خاتون جنت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انج برات آئی ہے جناب علی شیر خدا دی مسجد نبوی دے اندر برات ہے. چند میرے نبی دے یار نال نے تے بیٹی بھی ہوئے جیڑی بیٹی جنتی عورتاں دی سردار ہے. ہائے ہائے اوے میں کائنات دیاں ساریاں بیٹیاں سیدہ فاطمہ دی جتی دی مٹی دی توڑ تو قربان کر دیاں. تے جہیز کیے اتھے تے ٹرکاں دے ٹرک جا رہے ہیں کہ بیٹی نو دیں گا کی. اوے میرے نبی یہ بوجھ لان واسطے آئے نے, بوجھ پان واسطے نہیں آئے. برادری ناراض ہوندی تے ہو جائے. وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. مومن مرد تے مومنہ عورت ہوئے جتے اللہ تعالیٰ دے رسول دا حکم آ جائے پھر دنیا دی پرواہ نہیں کردا. اور باپ بیچارہ پریشان ہوندا ہے. ایک تے بیٹی دی جدائی دا غم, کرو بیٹیاں ٹورنیاں کوٹیاں سوکھیاں نہیں ہوندیاں. ماپے بڑے پریشان ہوندے نے. بیٹیاں دیاں محبتاں دے بیٹیاں دا بچپنا یاد آوندا ہے. بیٹیاں اپنے ماپیاں نال بڑا پیار کردیاں نے تے باپ جدو کروں الوداع کردا ہے بڑے اوکھے وقت ہوندے نے, بڑے اوکھے ٹائم ہوندے نے. ایک بیٹی دی جدائی دا غم, دوجا سجنا دی ناراضگی دا غم, برادری دی ناراضگی دا غم, ادھروں بیٹی دے نصیب پتہ نہیں کہ ہو جائے نے, او دل دے اندر خیالات نے. ادھروں جناب 100-200 بندہ جناب برات جا رہے ہے. بندہ پوچھے برات چلے کو ڈاکہ مارن جا رہے ہو, کی کرن جا رہے ہو؟
मार छुरलियां पटाके ते कलाशना। वमा अरसलनाका इल्ला, मेरे नबी रहमत बन के आए ने, बोझ उतारन वास्ते आए ने, ये सारे बोझ उतारन वास्ते आए ने। व याज़अनहुम इसराहुम वल अगलाल अल्लती कानत अलैहिम, मेरे पैगंबर रहमत बन के आए ने। मेरे नबी दियां खुशियां, मेरे नबी ने अपनियां बेटियां दियां शादियां कीतियां, बेटे ते बचपन अंदर ही अल्लाह नू प्यारे हो गए। मेरे नबी दे यारां दियां शादियां होइयां, सहाबियात दियां शादियां होइयां। साडे वर्गे तमाशे नहीं कीते, साडे वर्गों फजूल खर्चियां नहीं कीतियां, क्योंकि उन्हां नू पता सी आमिना ते लाल दी शरीयत पैगंबर रहमत ने फरमाया, क्योंकि मेरे नबी पार उतारन वास्ते आए ने, रऊफुर रहीम नबी बन के आए ने। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। खजूरां दा टोकरा आया, मेरे नबी ने फरमाया कित्थे बई वो जेड़े मसला पूछया सी कित्थे? उन्हें कहा सोने आ बैठा। फरमाया फिर इंज कर, आ फड़ टोकरा खजूरां दा ते जाके मदीने दे मस्कीना दे अंदर तकसीम कर दे। उन्हें गोड्यां ते रखिया ते बह रहा। वो थोड़ी देर बाद नबी पाक ने वेख्या बई भारा चुक्या नहीं आंदा, खैर कहंदा सोने गल ये नहीं, गल विचों हो रहे। फरमाया दस परवाने की गल? कहंदा नाले अखां चों अथरू आ गए ने। अल्लाह जेड़े गरीब ने अल्लाह उन्हां दी गुरबत दूर कर दे। और जुमे दियां घड़ियां दे विच एक ऐसी घड़ी हुंदी है जिहदे विच रब दुआवां कबूल करदा है। अल्लाह जेड़े गरीब ने अल्लाह उन्हां दी गुरबत दूर कर दे। इन्हां अखां विचों आंसू निकल आए ने। कहंदा सोहणिया तुसीं क्या खजूरां लै लै ते मदीने दियां मस्कीना गरीबां दे अंदर तकसीम कर दे। ऐ सोहणिया मैं जाती मारी है पूरे मदीने दे अंदर, मेरे तो वध के मदीने अंदर गरीब ही कोई नहीं, मेरे तो वध के मेरे बच्चों तो वध के गुरबत कोई नहीं। रहमतुल लिल आलमीन नबी कह रहे हैं, आए मैं सदके जावा, मैं कुर्बान जावा। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिलमुमिनीन रऊफ़ुर रहीम। जदों तुहानू कोई तकलीफ पहुँचती है मेरे पैगंबर ते गिरां गुजरती है। जदों किसी उम्मती नू तकलीफ आए मेरे पैगंबर ते तुहाडी तकलीफ बड़ी गिरां गुजरती है। ऐ है लीडर, ऐ है रहमतुल लिल आलमीन नबी। मेरे आका मुस्कुरा के कहते ने चल फिर इंज कर, घर ही खाते रहा जे तेरा फिदिया अदा हो जाएगा, मैं सदके ते कुर्बान जावा। फरमाया जाओ ए खजूरां दा टोकरा घर ही खा लिया जे। ये ओदे वास्ते हुक्म सी कि तुसीं ना लभ लिया जे भी साडे नाल भी इंज ही होना है। अगर ऐसी गलती की तो फिर 2 महीने के रोजे रखने पैणगे। गुलामां वाला तो हुण वक्त कोई नहीं, 60 मस्कीनां नू खाना खिलाना पैगा। शरीयत बन गई मेरे पैगंबर ने ये असूल बना छड़े है। किवें मेरे पैगंबर ने बोझ उतारे है। रऊफुर रहीम बन के आए, रहमतुल लिल आलमीन बन के आए। किवें मेरे नबी रहमत बन के आए ने। हाय मैं सदके जावा, मैं कुर्बान जावा। मेरे पैगंबर दे आन तो पहला, नबी पाक दे आन तो पहला, मेरे पैगंबर दी विलादत तो पहला इस कायनात दे अंदर, इस दुनिया जहान दे अंदर जदों किसी बीबी दा खामद फौत हो जांदा, पुछना उन्होंने जिदा खामन टुर गया। अल्लाह जेड़ियां मेरियां भैणां बेवा ने, अल्लाह उन्हां दियां परेशानियां अपनी रहमत नाल दूर कर दे। उन्हां दी जिंदगी दा एक एक लम्हा, दिन चढ़ जाता है तो वह नहीं मुकदा, रात चढ़ जाती है तो वह नहीं मुकदी।
ਖਾਵਨ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ, ਖਾਵਨ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਇਧਰੋਂ ਖਾਵਨ ਦੀ ਜੁਦਾਈ ਦਾ ਗਮ, ਉਧਰੋਂ ਜਾਹਿਲਾਨਾ ਰਸਮਾਂ। ਹੁਣ ਭਲਾ ਇੱਜ਼ਤ ਕਿੰਨੀ ਹੈ ਪਤਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ? 4 ਮਹੀਨੇ ਤੇ ਸਾਰੇ ਬੋਲੋ 4 ਮਹੀਨੇ 10 ਦਿਨ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ 1 ਸਾਲ ਵਾਸਤੇ, 1 ਸਾਲ ਵਾਸਤੇ ਬੀਬੀ ਨੂੰ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। 1 ਸਾਲ ਨਾ ਗੁਸਲ ਕਰ ਸਕਦੀ ਹੈ, ਨਾ ਕੱਪੜੇ ਤਬਦੀਲ ਕਰ ਸਕਦੀ ਹੈ, ਅੰਦਰ ਹੀ ਰਹਿਣਾ 1 ਸਾਲ। ਜਦੋਂ ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢਦੇ ਨਾ, ਉਹਦੇ ਜਿਸਮ ਦੇ ਵਿੱਚ ਇੰਨੇ ਜਰਾਸੀਮ ਹੁੰਦੇ, ਕੋਈ ਕਬੂਤਰ ਨਮਾ ਪਰਿੰਦਾ ਉਹਦੇ ਜਿਸਮ ਨਾਲ ਟੱਚ ਕਰਦੇ, ਜਰਾਸੀਮਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਰ ਜਾਂਦਾ। ਫਿਰ ਉਹਨੂੰ ਇੱਕ ਗਧੇ ਤੇ ਬਿਠਾਇਆ ਜਾਂਦਾ, ਗਧੇ ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਉਹਦੀ ਚੋਲੀ ਦੇ ਅੰਦਰ ਮੇਂਗਣੀਆਂ ਪਾ ਦਿੱਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ, ਊਂਠ ਦੀਆਂ ਮੇਂਗਣੀਆਂ ਪਾ ਕੇ ਉਹਨੂੰ ਉਸ ਬਸਤੀ ਦੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਚੱਕਰ ਲਵਾਇਆ ਜਾਂਦਾ। ਉਹ ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਂਗਣੀਆਂ ਇੰਜ ਕਰਕੇ ਸਿੱਟਦੀ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਅਯਾਮ ਪੂਰੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਇਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਸ਼ਾਦੀ ਕਰਨਾ ਚਾਹੇ ਤੇ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। यानी औरत नूं इन्ना मनहूस समझिया जांदा। रहमतुल लिल आलमीन नबी आए, रऊफुर रहीम नबी आए, मंबा रुश्तो हुदा नबी आए, फातिमा दे अब्बा जान नबी आए, सहाबा दे जनाब मुर्शद आए, मेरे तुहाडे पीरो मुर्शद आए। फरमाया 1 साल अंदर बंद नहीं करना बीबी नूं, 4 महीने ते 10 दिन एदी इद्दत है। शोक रंग दे कपड़े नहीं पहनने, इन्हें जेवर दा इस्तेमाल नहीं करना, खुशबू का इस्तेमाल नहीं करना, गैर जरूरी घरों बाहर नहीं जाना। जिथे जनाब खावन दे नाल वक्त गुजरे है उत्थे 4 महीने ते 10 दिन गुजारने ने। मेडिसन लैन वास्ते जा सकती है, खुदा न खास्ता घर दे अंदर कोई भी नहीं, सब्जी लैन वास्ते भी जा सकती है, डॉक्टर दे कोल भी जा सकती है, नहा के जनाब गुसल करके सादा कपड़े भी पहन सकती है। लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। रहमतुल लिल आलमीन नबी, रऊफ़ुर रहीम नबी, जेड़े अपनी उम्मत वास्ते रस्मां रिवाजां दे बोझ उतारन वास्ते। वेखो ना किन्ना कि बंदा सफ़र ते जांदा है। रहमतुल लिल आलमीन ने कहा 9 अरबी मील, अरबी 9 मील उस हिसाब नाल 22-23 किलोमीटर बनता है। उत्ते तुसीं पहुँच गए हो। इमामे कायनात रहमतुल लिल आलमीन ने रब दे हुक्म दे नाल नमाज ही अद्धी कर छड़ी कि मुसाफिर अगे ही थकिया हुंदा है। ये 4 फर्ज ने ना, ये 2 पढ़ लवे, मगरब दे 3 पढ़ने ने, इशा दे 2 पढ़ने ने, वितर ते पढ़ने ही पढ़ने ने, सुबह की पूरी नमाज पढ़नी। मुसाफिर वास्ते रोजे दी भी छुट्टी, बाद दिन रोजे की कदाई दे सकता है। ये सारे बोझ उतारे ने ते आमिना दे लाल मुहम्मद ने उतारे सल्लल्लाहु अलैहि वसल्लम। रहमत बन के आए, रहमत बन के, और फिर अपने वास्ते, बेगाने वास्ते, सिर्फ इंसाना वास्ते ही नहीं बल्कि जानवरों वास्ते भी मेरे नबी रहमत बन के आए। इंज जा रहे ने, एक ऊंट आके मेरे नबी दे कोल शिकायत कर रहा है। ऊंट जेड़ा मेरे नबी दे सामने अपनी गर्दन नूं झुका देंदा है। हाय ओए असी ते नहीं झुकाया, असी उत्तों उत्तों झुकाया। अगर इन्नी गर्दन असी झुकाइए, मौलवी बेचारे पिट उठे ने कि जुमे वाले दिन जदों खतीब मिंबर ते बह जाता है, अल्लाह के फरिश्ते जिहड़े दरवाजे अगे खड़े ने डायरियां बंद कर देंदे। कदी तुहानूं असर होया इस गल दा? कदी आवाम नूं असर होया? कोई सवाब नहीं जे मिलता जुमे दा। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान है कि जुमे तो पहलों
امام دے آن تو ممبر تے بیٹھن تو پہلا انہاں دروازیاں دے وچ رب دے فرشتے رجسٹر لے کے کھڑے نے تے پروٹوکول دے رہے ہیں. ہر بندہ کہندا مینوں ہسپتال بھی پروٹوکول ملے, مینوں جناب ہر بندہ کسی ڈیرے 'چ جاواں تے اوتھے پروٹوکول ملے, تے رب دے فرشتیاں دا پروٹوکول ایویں ہی سمجھنا یار. پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں خطیب ممبر تے بیٹھ جاندا ہے بعد وچ آਉਣ والےاں نوں قطعاً جمعے دا ثواب نہیں ملدا, صرف زور دی نماز دا ثواب ملدا. جس رب دیاں انیاں نعمتاں نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ, بھئی او دے واسطے ایک گھنٹہ بھی نہیں جے دے سکدے. اے نبی پاک نال پیار ہے, اے رب رحمان نال محبت ہے. جاؤ عرب کنٹریاں دے اندر, میں بٹ صاحب نو کہہ رہا سا پہلو دعا کرو اللہ ریاض بٹ صاحب نو تندرستی عطا فرمائے, اچھی آمین کہہ دیو. اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ جننے بیمار نے نا کوئی اپنا ہے کوئی پرایا ہے گھراں دے اندر ہسپتالاں دے اندر, اللہ سارے نو تندرستی عطا فرما دے. عرب کنٹریاں دے اندر جاؤ 10 بجے تو بعد مسجداں دے اندر جگہ نہیں ملتی بہن نو, وہ لوگ اپنے بچیاں نو نال لے کے خواتین نو نال لے کے انج تیار ہوندا نا جویں عید دا دن ہوندا ہے. کیوں حاجی صاحب ایویں ہی ہے, دبئی جاندے ہو سارے لوگ جمعے دے دن دی اتنی قدر و منزلت کردے نے, اور جیڑا پھر وقت تے آگے جمعہ پڑھ دے آمینہ دے لال نے فرمایا پچھلے 7 دنوں دے جتنے گناہ نے اللہ اپنی رحمت دے نال معاف کر دیندا ہے. وہ بندے دی جویں موٹر سائیکل دی ٹیوننگ نہیں جے کرواؤندے, ٹیوننگ جویں گڈی دی ٹیوننگ کرواندے ہو, جویں بندہ بار بار مکے مدینے جائے نا تے بندے دی ٹیوننگ ہو جاندی, زمزم پیندا تے اندر بھی صاف ہو جاندا ہے. قرآن پڑھدا ہے بندے دی ٹیوننگ ہو جاندی ہے, روح نو تسکین ملدی ہے. بے عین ہی جیڑا بندہ وقت تے آ کے جمعہ پڑھدا ہے او دی روحانیت او دے جسم دی ٹیوننگ ہو جاندی ہے. تے آج انشاءاللہ میرے نال وعدہ کرو یار کہ اسی وقت تے جمعہ پڑھیا کریں گے. 12:40 تے جمعہ انشاءاللہ شروع ہوئے گا تے 12:40 تک پہنچیا کرو گے نا انشاءاللہ. جتھے بھی تسا جمعہ پڑھنا, جتھے بھی آئندہ اگلا جمعہ میں نہیں پڑھاؤنا, اس تو اگلا بشرطِ زندگی انشاءاللہ میں جمعہ دا مضمون یہ رکھنا ہے کہ جمعہ دے آداب کی نے, جمعہ کتھے پڑھنا چاہیے تے جمعہ دی تیاری کیویں کرنی ہے تے کیڑے ٹائم تے ہونا چاہیے تے دی اہمیت کی ہے. انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر اور تسا وقت تے ہونا ہے تے تانوں سمجھ آئے گی انشاءاللہ. انشاءاللہ تسی وہ جمعہ پڑھو گے انشاءاللہ زندگی چ تسی کدی بھی جمعے تو لیٹ نہیں ہوو گے انشاءاللہ. ایسی او دے اندر تنبیہ ہے جمعے دے بارے امام کائنات نے ایسے جیڑا جمعے تو غافل ہو جاندہ ہے, جمعہ لیٹ پڑھتا ہے. اللہ دی قسم اگر اسی مسلمان ہوتے تے غور کریے اسی سویرے 9 بجے آ کے مسجد چ بیٹھ رہیے. پرسوں میرے گاؤں دے اندر بڑا نوجوان خوبصورت سعودیہ تو آیا ہے, 3-4 سال بعد چھٹی, 10 دن ہوئے نے آئے نو, تے رات اچانک طبیعت خراب ہو گئی, ہاسپٹل آئے انہوں نے آکھا رب نو پیارا ہو گیا ہے. چھوٹے چھوٹے 3 بچے, جنازہ پڑھایا انہاں بچیاں نو ویکھیا اکھاں چوں آنسو آ گئے. اوے پوچھ انہاں نو جنہاں دے ماپے ٹر گئے, پوچھ انہوں جنہ باپ چلا گیا. آج اگر تینوں رب نے زندگی دیتی ہے رب دی قسم ہے یہ دی قدر کر لے, وہ یہ دی قدر کر. جے تندرستی دیتی کسے بیمار نو پوچھ لے, جے اللہ نے تینوں دولت دیتی کسے غریب نو پوچھ لے, جے تینوں اچھا کھانا رب دے رہا انہوں نے پوچھ جیڑے روڑیاں تو چک دے پھرتے نے, جیڑے نہ ٹرکاں گندے ٹرکاں تو مال لب لب کے کھان والے. آج رب نے تینوں صحت دیتی جوانی دیتی ہے تو اتھے دکانہ تے بہ رہنا ہے, ڈیریاں دے اندر ساری رات گزر جائے تے تس تو مس نہیں ہوندا, کہنا کوئی بات نہیں 10 منٹ جدو رہ جان گے چلے جاواں گا. اور کمڑیا آج موقع ہی اے نہ ہوئے. وہ ایک بندہ سی نا بیمار بیچارہ, کوئی بزرگ آدمی آیا نا مسجد دے اندر, سارے وہ دی تیمارداری کر رہے ہیں, انہوں کہندے نے بزرگوں کی حال ہے بیمار ہو؟ انہوں نے کہا میں تے تندرستہ, بیمار ہوئے جڑا مسجد چ نہیں آیا. ہوئے بیمار تے ہوئے جڑا مسجد دے اندر تشریف نہیں لے آیا, جڑا مسجد دے اندر وقت تے آکے جمعہ نہیں پڑھدا, وقت تے آکے نماز دی ادائیگی نہیں کردا. انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اج رب نال وعدہ کرو کہ جب تک زندگی رہے گی
جتھے جمعہ پڑھاں گے اول وقت کے اندر پڑھاں گے، پڑھو گے انشاءاللہ؟ کہہ دو، ہاتھ چوک کے کہہ دو نا انشاءاللہ۔ اللہ دی قسم تسی جمعہ وقت تے پڑھو، جے اللہ تہاڈی زندگی دے اندر بہارات انقلاب پیدا نہ کر دے تے پھر مینوں کہہ دینا، وقت تے آگے جمعہ پڑھو گے، قرآن سنو گے، اور تواڈے دل دی بنجر زمین رب دے قرآن نہ سیراب ہو جائے گی۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ کیسا نبی ہے؟ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم۔ آنا میرے نبی نو اللہ نے رحمت بنا کے بھیجے ہے، کیویں رحمت بنایا ہے؟ انج آئی ایک بی بی میرے نبی دے کول، انج ہتھاں تے انج کر کے بچہ چکے آئے، چھوٹا جہا بچہ ہے چند دناں دا، ماں انج کر کے بیٹا اٹھایا، آئی رحمت للعالمین نبی دے کول، آگے کہندی ہے سونیا فداک ابی و امی، سونیا تواڈے تو میرے امی ابو قربان ہو جان، رب دے کولوں منگ منگ کے بیٹا لے آئے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ تیاں تے پتر دین والا کون ہے؟ جے کچھ بھی نہ دے تے پھر کون ہے؟ جے دے کے کھولوے تو پھر کون ہے؟ اے میرا اللہ ہے۔ آگے کہندی ہے سونیا رب کول منگ منگ کے پتر لے آئے تے اکھاں والی جگہ ہی کوئی نہیں، اکھاں ہے ہی کوئی نہیں۔ ایک تے ہوندا نا نبینا، کہندی ہے سونیا نبینا نہیں بلکہ بالکل پلین جگہ ہے، اکھاں والی جگہ ہی کوئی نہیں، تے ماں نہ ماں ہے، ماں تے ماں ہی ہویا کر دیئے، پوچھنا نو جی دی ماں ٹر گئی ہے، ساری دنیا سو جائے، ماں رات دیاں تاریکیاں دے اندر گلیاں وچ اپنے جوان پتر دا انتظار کر دیئے، اپنے جناب بیٹیاں دا انتظار کر دیئے، ماں چار پائی تے لیٹی ہوئے ٹریا نہ جائے، انج ہاتھ چوک لیندی ہے، کہندی ہے وے پترا تیری خیر ہوئے، اے پترا رب تیری زندگی دے اندر بہاراں لا دے وے، اللہ تینوں رحمتاں تیرے تے کر دے وے، اے میرے پترا موجہ مانے، تینوں زندگی دے اندر دکھ نہ آوے، اللہ دی قسمیں ماما تے ماما ہی ہویا کر دیاں نے، پوچھنا عتیق الرحمان نو، آج دی دے کولو ماں دیاں دعاواں دور چلے گئیاں، باپ دیاں دعاواں دور چلے گئیاں، کئی اس مجمع دے اندر بیٹھے ہون گے جنہ دیاں ماما کوئی نہیں، جنہ دے باپ کوئی نہیں، جنہ دے جناب ماں بھی چلے گئی، باپ بھی چلے گئے آئے، آن اگر تیری ماں زندہ ہے تے تابعداریاں کر لے، باپ زندہ ہے تے فرما برداریاں کر لے، دوویں چلے گئے نے تے دعاواں کریا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جی میں میرے تے نہ دے رحمت کیتی ہے، اللہ تو بھی نہ تے رحم کر دے۔ اے ماں آئی ہے میرے نبی دے کول، رحمت للعالمین نبی دے کول آئی ہے، آگے کہندی ہے سونیا رب دے کول منگ منگ کے پتر لے آئے، اللہ دے کول دعاواں کر کر کے پتر لے آئے، اکھاں والی جگہ ہی کوئی نہیں، رحمت للعالمین نبی نے انج اٹھایا ہے، اپنی گود اندر رکھے ہے، میرے نبی نے اپنی شہادت دی انگلی انج کر کے جناب انج تھوک لایا ہے، وہ دیاں ایک سجے پاسے جتھے اکھ ہوندی ایک جتھے کھبے پاسے اکھ ہوندی، میرے نبی نے اپنا لب لایا ہے، رحمت للعالمین نبی دے لب لگن دی وجہ تو اکھاں والی جگہ بھی بن گئی ہے تے اللہ نے اکھاں عطا بھی کر چھڑی ہے۔ اے لب لگیا تے پیڑاں مکیاں نے،
کہہ دو سبحان اللہ۔ اوے لب لگیا تے پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، کیا باتاں نے لب دی تاثیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اے او دی جتی اتوں میں پگوارام، او میرے پیغمبر دی شان تے عظمت ویکھ لے، او دی جتی اتوں میں پگوارام۔ لوگ کہندے نے محبت نہیں کردے، پیار نہیں کردے، جلوس نہیں کردے، او نانا میرے ویر میرا پیغام سن لے، او دی جتی اتوں میں پگوارام، صرف پاگ ہی نہیں سارا جاگوارا، صرف پاگ ہی نہیں سارا جاگوارا، کیا باتاں نے سیما دے ویر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ سونے نبی دی نعت میں پڑھ جاواں، سونے نبی تے اترن والا قرآن میں پڑھ جاواں، اوے پڑھ دیاں مر جاواں، اوے پڑھ دیاں وہ مرنا تے ہے یہ جانا تے ہے یہ، اوے پڑھ دیاں مر جاواں۔ لوکی گلاں کرنے میری اخیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اللہ نے میرے نبی نو رحمت بنایا، وما ارسلناک الا رحمت للعالمین۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔